تین طرح دے مولوی پائے جاندے نے، تین قسماں دے مولوی نے ایسے۔ پہلی قسم جڑے شکل تو، پگ تو، کپڑیاں تو، داڑھی تو مولوی نظر آندے نے، لیکن حقیقت او مولوی ہوندے نہیں، بلکہ مولویاں دے روپ وچ او چور تے ڈاکو چھپے ہوندے نے جڑے اصل وچ لوگاں دا دین ایمان لٹنا چاہندے نے، اور او ایجنسیاں دی طرفوں ایجنٹ بنا کے ہر فرقے تے ہر گروہ دے وچ انہاں نوں داخل کیتا جاندا ہے تاکہ او جدوں ویکھن تے وہ سمجھن بھئی اے ساڈے سکے، ساڈے سجن، ساڈے ہادی، ساڈے راہبر نے، تے عوام اس گل تے دھوکھا کھاوے تے اونا اتے اعتماد کر کے بیٹھ جاوے، تے پھر ایجنسیاں انہوں کو اپنے منشور تے اپنے منصوبے او پورے کرواوے عوام دی ذہن سازی کر کے۔ ایک پہلی قسم ہے او مولویاں دی جڑے حقیقت چ مولوی کوئی نہیں، حقیقت چ اونے کفار، یہود، نصارا اور اونا دیاں پالتو ایجنسیاں اونا دے ایجنٹ ہوندے نے، لیکن توانوں ویکھن نوں شکل، صورت، چال، ڈھال او ساری مولویاں والی، تے اے ہو جائے لوکاں نوں اگلے مشہور کردے نے اپنے ٹی ویاں دے ذریعے، میڈیا، سوشل میڈیا دے ذریعے اونا دے کولو پروگرام کروا کے پہلے اگلے نوں آکھا اے مسئلے دی پوری تیاری کر، پھر وہ تیاری کرے گا، پھر جناب جڑا ہے او انج آن کے تے چھوڑے گا، باقیاں نالوں اپنا تھوڑا جیا فرق بھی رکھے گا تاکہ میں خاص اور نمایاں نظر آواں، تے اگلے بھی کھاون گے، انج اس نو مشہور کر کے 4 دناں وچ جویں مرزا جیلوی سی 4 دناں وچ اگلیاں مشہور کیتا ہے، تے مشہور کر کے تے جناب لوکاں دے ساڈے نوجوان بچے بھاویں کوئی سنیاں دے سن، بھاویں کوئی بریلویاں دیوبندیاں دے سن، وہابیاں دے سن، شیعیاں دے سن، نوجواناں نو اس انج چھکیا ہے تے انج پھڑیا ہے، نہ او سنیاں نال رلیا، نہ وہابیاں نال، نہ دیوبندیاں نال، نہ کسے نال، یعنی اونے ہر فرقے دی تے ہر مذہب دی مخالفت بھی کیتی ہے تے کچھ چیزاں وچ حمایت بھی کیتی ہے تاکہ حمایت دی وجہ نال ہر جماعت تے ہر فرقے وچوں لوگ کڈ لواں، تے مخالفت دی وجہ نال اپنا ایک خاص پہلو بنا کے تے لوکاں نوں صرف اپنے پیچھے چلا سکاں تے دوسریاں دی مذمت تے برائی بھی بیان کر سکاں۔ لہذا ایک نئے فرقے کو ایجاد کرنے کے لیے اگلوں نے اس مرزے جیسے منحوس کو پالا اور پال کے اس کو باقاعدہ حفاظت دی، 15 واری تے چیکنگ کیمرے دی ہوئے تو پھر اودے کولے اگلے وڑن دیندے سن، تے ہن انہاں نے چوکے پالتو بک بیٹھا، انہاں ویکھیا بھئی جے ہن اس بک تو بعد کدھرے کوئی عاشق اپڑ نہ جاوے، انہوں پھڑ کے محفوظ کرنا واسطے انہاں اندر 4 دیاڑے کیتا ہے، متا سمجھنا بھئی مرزے نو کو گستاخی دی سزا ملے گی، وہ ایتھے شیطان تصویر ورگیاں نو سزا کوئی نہیں ملی تے مرزے نو سزا پہ دیندے۔ انج دے لوگ اگلے صرف پاڑ لینے تاکہ عوام دے وچ اپنی مرضی دی سوچ پیدا کیتی جا سکے، عوام دی ذہن سازی کیتی جا سکے۔ اگلیاں نے ٹی وی، میڈیا، موبائل یہ ساریاں چیزاں بنائیاں اس واسطے نے تاکہ عوام دی ذہن سازی ہوئے تے عوام نو جو اساں فیڈر دیویے اے اس فیڈر نو چوپ دیاں سو جان تے اسی ہی فیڈر تے سویرے اٹھ دیاں لگے ہون۔ لہذا اس حال عوام نو یہ رکھنا چاہندے نے، یہ نہیں چاہندے کہ ساڈے منصوبیاں دے خلاف کوئی عالم دین، عالم حق او بولے تے عوام او دے پیچھے لگ جاوے۔ اس وجہ نال او اس طرح دے پالتوਆਂ نو چھوڑ دینے۔ اے ہے او پہلی قسم جڑے مولوی نہیں لیکن ویکھن نو چونکہ مولوی لگدے نے تاں اس نو مولویاں دی پہلی قسم کر کے میں بیان کیتا ہے۔
دے اتے ہن مولا روم سرکار دی مثنوی شریف دے وچوں ایک حکایت ہے او نال سناونا تاکہ تانوں اس گل دی سمجھ لگے کہ اصل وچ اے لوگ نقصان کی کردے نے۔ مولا روم سرکار فرماوندے نے فرمایا ایک چڑی بھوک دی ماری اڈی جاوے او دی نظر پئی زمین تے جدوں نظر ماری تے دانے نظر آئے اس آکھیا میری غذا تے مل گئی، لیکن ایڈی سستی تے ایڈی آسان غذا کیوں پئی ہے؟ پرندہ دانا سی عقل والا سی، کدے ادھرلے درخت تے بیٹھ کے نظر مارے جو کیا وجہ ہے، کدے ادھرلے تے نیڑے ہو کے نظر ماری، پتہ لگیا شکاری نے اتے جال لایا ہے، اگر دانا چگن واسطے کوئی پرندہ داخل ہویا جال وجے گا، پرندہ پھس جانے۔ اس وجہ نال ہن چڑی جیسے دشمن دا جال ویکھ کے واپس اڈن لگی، ہن نفس نامراد اندر پیاسی، او کہن لگا کیڈی بھوکی ہے، ویکھتے صحیح بھوک بڑی لگی ہے تے منہ وچ آیا کھانا ہے، اے کیویں چھڈ کے ٹر جا چلی ہے، جھلی نہ بن نظر مار۔ اگر شکاری کدھر نکلیا ہوئے بے توجہی وچ ہوئے دھیان نہ کرے ایویں دو دانے چک ہاں دھراں پنجابی وچ جنوں کہنے ہیں ہلکا پھلکا کھا لے پھر نکل جاویں اپنا رزق تلاش کرن واسطے دوسری تھاں تے، جیسے اے ارادہ بنیا ہن چڑی اڈ دیے پھر ایک درخت تو دوسرے تے جاندی ہے، نال نظر مار دیے شکاری نظر آوے مینوں دشے تے لبھے جو کیڑی تھاں تے شکاری جال لا کے بیٹھا ہے، انہیں نظر ماری چار چفیرے لیکن کسے پاسے شکاری نظر، چڑی سوچی پہ گئی شاید شکاری جال لا کے ضرورت نال اگے پیچھے ٹر گیا ہے، ایتھے بیٹھا کوئی نہیں، لہذا اسے ہن چڑی ہولے ہولے نیڑے ہوندی ہوندی جیسے جا دانے تے پہنچی بس پہلا دانا منہ وچ پایا ہے، اتنی دیر جال ڈگیا تے چڑی وچ کدے ادھر نظر مارے کدے ادھر نظر مارے، کیڑے پاسوں شکاری بے ایمان کھڑوتا سی جن انج شکار کیتا ہے۔ میں تے بڑیاں تسلیاں کیتیاں سن جو دشمن نظر آوے تے دشمن تو بچن دی ترکیب سوچاں، لیکن پتہ نہیں کتھے لکیا سی، حتیٰ کہ اس نے ویکھیا وے اچانک ایک درخت دے نال دوسرا درخت قریب وچ کھڑوتا سی چھوٹے قد والا، او درخت چلن لگ پیا ہے، جیسے درخت چلیا تے چڑی ہکی بکی پریشان، وہ سوچی پہ گئی سوچن لگ پئی آئے نی ساری زندگی گزر گئی کدے درختاں نو ٹردیاں نہیں ویکھیا، لیکن پہلا درخت جڑا ٹردا لگاؤں بے، چڑی ہکی بکی پریشان او درخت ول ویکھی جاندی ہے گھور گھور کے، اتنی دیر او شکاری جڑا اپنے جسم دے اتے درخت دیاں ہریاں شاخاں بن کے جڑا اپنے آپ نو درخت دے روپ وچ چھپا کے کھڑا سی، انہیں ایک ایک ٹہنی اتار کے سٹی، میرا اج دا شکار پورا ہو گیا، اج دا پرندہ شکار ہو گیا وے، لہذا انہیں اتار کے سٹی اپنی ٹہنیاں تے جس لے ویکھیا تے وچوں نکلیا شکاری، او چڑی رون لگ پئی شکاری کہن لگیا او جھلیے ہن رون دا کیا فائدہ، قیدی بن گئی ہے میرے شکار چ آ گئی ہے، لہذا ہن رو کے کوئی فائدہ نہیں، جڑیاں ساواں ملیاں نہیں او موج نال گزار۔ او کہن لگی میں اپنی جان نو نہیں روندی، میں تے خاندان نو رونی ہاں،
کہن لگیا خاندان نو کیوں پئی رونی ہے؟ اوتے آزاد لگے پھر دن، اوتے موجہ مار دے پھر دن، ایک درخت تو دوسرے تے پروازاں کر دے پھر دن، آسماناں دیاں اڈاریاں مار دے پھر دن، لیکن تو اونا نو کیوں رونی؟ جان تے تیری جان لگی ہے، اونا واسطے کیوں پئی رونی ہے؟ اگوں چڑی جواب دے دیے او شکاریا کائنات دے وچ اساں جنہاں نو سب تو زیادہ اپنا سجن، اپنا یار، اپنا مددگار تے اپنا پیارا سمجھنے او درخت نے۔ کوئی گل سمجھ بھی آ رہی ہے؟ پلے پہ رہی ہے؟ اساں جنہاں نو اپنا محسن سمجھنے ہیں، اپنا مددگار سمجھنے ہیں، اپنا پیارا سمجھنے ہیں، او درخت نے۔ آکھے کیویں درخت؟ چڑی کہن لگی اسی انہاں اُتے آلنے پائیے، درخت ناراض نہیں ہوندے، اسی انہاں دے پھل کھا جائیے، ناراض پھل کھا جائیے، ناراض نہیں ہوندے۔ انہاں دیاں نویاں شاخاں نکلدیاں، انہاں دیاں کرمبلیاں تے او نواں انہاں دے نویں پتیاں دی ابتدا اگر اس نو کھا جائیے اے ناراض نہیں ہوندے۔ انہاں اُتے ہی اساں زندگی گزارنے ہیں، انہاں اُتے ہی ہسنے ہاں، کھیڈنے ہاں یا رونے ہاں، انہاں نال ہی اسی اپنا گزارا کرنے ہاں، انہاں اُتے وٹھاں کریے ناراض نہیں ہوندے، انہاں دیاں ٹہنیاں توڑ دے ویے ناراض نہیں ہوندے۔ حتیٰ کہ اے ساڈے ایڈے یار گوڑے جسے وقت دا کوئی آندھی یا طوفان آوے اے اپنے پتیاں دا سایہ دے لیندے نے، ساڈے بچیاں نو بیمار ہون تو بچاؤندے نے، او ساڈے آلنے تے مکاناں نو ڈگن تو بچا لیندے نے۔ ساڈے ایڈے یار غم گسار، ساڈا ایڈا فائدہ سوچن والے، انہاں اُتے ہے سانو اندھا اعتماد۔ جیندے بیٹھو اندھا اعتماد، یعنی انہاں دے متعلق اسی کدی سوچ بھی نہیں سکدے جو اے ساڈے نال کدی غداری کر سکدے، جو اے ساڈیاں جاناں دے دشمن بن سکدے، نا نا، اے ہمیشہ سجنی بن کے رہندے، ہمیشہ غم گساری بن کے رہندے، ہمیشہ مددگاری بن کے رہندے نے۔ جسے غذاواں مک جان تے انہاں تو غذاواں ملدیاں نے، جسے گرمی تے دھوپ آوے جگ دی، سورج دی روشنی دھوپ آوے، اے اپنے پتیاں دا سایہ دیندے نے۔ انہاں تے ہے سانو اندھا اعتماد، کیونکہ اے کبھی ساڈے دشمن بن سکدے نہیں۔ ہن اس واسطے کبھی انہاں دے متعلق اساں بری سوچ تے برا خیال، انہاں دے متعلق اسی مشکوک بھی نہیں بندے، سانو یقین ہے اے سجن نے۔ لیکن اج شکاری بے ایمان اے کیا کیتئی، اج تو اپنے تن دے اتے انہاں ساڈیاں یاراں دا لباس پائی، ساڈے مددگاراں دا لباس پائی، ساڈے بھوپداراں دے او لباس دے وچ آئے۔ اساں تیرے اتے بھی اندھا اعتماد کر بیٹھی، میں بڑا نظر ماری اڈ کے کدے ادھرلے درخت تے کدے ادھرلے درخت تے تاکہ شکاری نظر آوے۔ ہن میں تے شکاری تلاش کردی ساں، مینوں تے پتہ ہی نہیں سی جو ساڈے اصلی یار درختاں دے روپ وچ شکاری لک لکیا ہے۔ میں تاں پئی رونی ہاں خاندان نو، ظالمہ ہون میرا پورا ٹبر ہی پھڑیا جاسی، کیوں؟ جو میں سوچنی ہاں اوہی تے سارا ٹبر سوچدا ہے۔ اسی سارے پرندے یہ سوچنے ہاں کہ درخت ساڈا دشمن نہیں ہو سکدا، ہمیشہ دوستی کردا ہے، سجنیائی کردا ہے، برائی نہیں کردا، ہمیشہ اچھائی کردا ہے۔ تے جیسے لے ہن اچھیاں دے روپ وچ برے آ گئے، وہ جیسے چوری چوکیدار بن کے کھڑو رہے، اسی تے سمجھ دے رہے بھی یہ چوکیدار ہے تے ساڈا مال جان بچاوے گا، لیکن چور چوکیدار بن کے کھڑو رہا، لوکی سوکھ نال سو رہا بھی چوکیدار جاگدا ہے۔
انہیں آرام نال ہاتھ صاف کر لیا، جدے خزانے تے کرنا سی آرام نال لٹ لیا تے لٹ کے سویر پاسے ہو گیا مرزے جیل می ارگا۔ ہن او جیسے ننگا ہو کے اگلیاں نو پتہ لگیا بھئی یہ تے چور سی، اگلیاں نو پتہ یہ مولوی بڑے بھڑے ہوندے نے، وہ نام مرادہ اوتھے مولوی ہے ہی نہیں سی۔ ہن کوئی جگدا ڈاکٹر اٹھے، کوئی جگدا انجینئر اٹھے، کوئی جگدا پروفیسر اٹھے تے آن کے رسول دے منبر تے چڑھ کے بیٹھ جاوے، آکھے میں نبی دا وارث، خبردار یہ تیرا لقب بتاتا ہے کہ تو رسول کا نہیں، تو کسی اور کا وارث ہے، جس سے لقب لیے ہیں تو انہی کا وارث ہے۔ حضور نے یہ نہیں فرمایا کہ ڈاکٹر وارثۃ الانبیاء، یہ نہیں فرمایا پروفیسر وارثۃ الانبیاء، یہ نہیں فرمایا کہ جناب انجینئر وارثۃ الانبیاء، حضور نے تو فرمایا العلماء۔ سمجھ آئیے گل دیا کوئی نہیں آئی؟ تواڈی انج دیاں انجینئراں تے ڈاکٹراں نے عادتاں خراب کر دتیاں نے۔ مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کل